مسیح اقتدار دا نام ہے یار، وقتاں دا نام نہیں، ٹائماں دا محتاج نہیں۔ آؤ میرے اتنے مالکاں دے سونے مد خانو، اپنے ماتم والے ہاتھ تسی چاہو میں بھی ماتمی بنا۔ بابا جنا قبر والی پوچھے کہ میری اجڑی اما میرے سجاد دے نہیں لتھے اچھی رونی ہے، ادے سجاد ارے آ بھاوے میں سکی ماں ہیں لیکن تیرے آزاد ہاتھ ویکھن دی بھین دی کوئی قبر چی اتنی حسرت ہے، آپ اپنے ہاتھ وکھا۔ علما والے دی غربت دی قسم، جنہ بیمار مدت بعد اپنے دوویں ہاتھ وکھرے وکھرے بھین دی قبر تے رکھے تے حسرت نال پی پوچھ دیئے ہن کن ویسو۔ سجاد منہ چ بے وس نکلا وطن، کوئلے ویلے وطن تے بہ کے غریباں نوں رومن والے لفظ وطن ذرا ذہن چ رکھے۔ چوتھے امام لفظ وطن آکھے اس لے پورا قبرستان ہلے، اور کڑیاں والے نوں نک نکے ہاتھ قبر چ بہ رہن تے رو رو کے پیا دیے تو ٹر خلیا مائی کر کے رو بنا لے مسیبوں کا وقت ہوں نہ بابا میں سمجھتا معصوما کی غربت دا پڑھن دا ٹائم ہی ہے، مخدرہ دا ٹائم ہی اندھیرے دا، ذرا سر چبائے قبر چوں بھیڑ پہ یاد دیے تو ٹوریا بھیڑ چھوٹی ہوئے قبر وطن تو ہزارہ میل پر ہائے وچ کب نکی بھیڑ نو۔ اچھا رو رو کے پیا دے تو ٹر عجیب دردہ دی خیراتے بھیڑ نکی ہوے بھرا وڈا ہوے ہائے وچ قبر ستان غریب دے میرے گئی ہاتھ نہائے میں کویرن۔ تیرے ذہن سطر جم گئی ہے کہ آدھی میں کلی رہ گئی ہاں، اچھا پھرا کوئی چپ کرامن تک چارہ لائے جوانی مانے۔ سجاد کوشش کی تھی ہے لوٹا لی گلی کی تھی اس بھیڑ دی قبر تے کھولی اس جنا مسلح تے رومنا ہے جنا پسترا تے رومنا ہے اس گنڈڑی چوں کچھ امانتا کٹی اس او قبر تے رکھی اس جو بھیڑ متا چپ کرے دی ہوے چپ دی بجائے امانتا رکھن دے بعد معصوما چوکی رونی ہے تے رو کے پیا دیے میں ڈر تے جا در تے نہ رکھے میات کو لٹاڑ تو نہیں ڈر دے میں ڈر تے جا در اس کو
بدي ما سابني بابا كافي يا هيك ستر برداشت كريسن هاي هاي میرا چن او رو رو کے نہ تھکن والی دنیا سجاد آکھے متا چپ کرے آدے نے تیری چادر اے تیرے دور لوٹ مل گئی ائی تڑپ کے آدی ہے میڈے تو بہ کے اللہ واسطے رو کے پیا دیے میں دے تو پیر محمد حسین زکی وین الحمدللہ تے ملک نو بڑے بڑے دتے ایک سطر ہے قرآن سجاد ایک نازک جہاں سوال کیتا ہے آتے نے بھین آئی تیرے ہائی دی خبر تے میں کو مبارک نہیں ہوئی چپ کراون تے کیسے کیسے چارے پہ لیندے تیرا رومن کیوں بتا ہے اس لیا دیا رہا تھی ہے لیکن سجاد تیری قسمیں تیرے